وتسعة المعصومين اللهم أجل لوليك الفرج وجعلنا من أنصاره وآوانه آمين صارح مالك صفي أذا قبول فرما جتنے تر کے آئے قدم قدم اجر عظیم عطا فرما بانی مجلس دے مرحومین دے درجات بلند فرما مالک اس بارگاہ مقدس دے جتنے بانیاں قبرے وچ سم گئے نور آل محمد دے نام قبرے کو منور فرما حجت خدا امام زمان سرکار دے ظہور پاک تعظیم فرما سگو امام دی زیارت دے قابل بنا اللہم صلی علی محمد و آل محمد باواز بلند صلوات امام پنجم ہادی برحق سرکار نے اپنے ایک مرید کو اپنی ذات دے درود پڑھن دا ایک ادب دسائے فرمائیں ارفعوا اصواتکم بالصلاۃ علیہ فإنها تذهب بها النفاق جد سارے درود پڑھیں گے یا اچا کی تکار وہاں کے مولا فیضر کیا ہے سرکار فرمائے میں امام ابن امام زمانت دے نام جڑا ساری ذات تے اچے لہ جنل درود پڑھ سی وہ منافقت دے جرسی نام سے میرے کے بڑا اللہ صلی اللہ محمد و آل محمد نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری عزت سیدہ صلوات اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ وکفا وسلام خصوصنا على محمد المصطفى صلى وعلى آل بيت الطيبين الطاهرين الشرفاء أما بعد فقد قال النبي صلى الله عليه وآله وسلم زينوا مجالسكم بذكر علي بن ابي طالب صلوات الله عليه وسلم حدیث نال مجلس دی ابتدا کیتی ہے حدیث اس نبی دی پڑھی ہے جن دے بارے عالمین دا رب دے کہ علیہ دا اے ہے بولے دا میں آں جتنا جتنا گیندا وزن زیادہ ہوے اون دی زبان دا معیار اتنا بلند ہوندے بے شک بے شک عالمین دی رحمت دی حدیث بڑی ہے سرکار نے اپنی امت کو ایک مشورہ نہیں حکم دیتے کہ ہر مجلس کو زینت لے وہ میرے پھرا علی ذکر نہ ہو جی ہر شاید کوئی نہ کوئی زینت ہوندی ہے مجلس دی زینت ہے ذکر علی جڑا کم نبی امت کو دساوے پہلے اندے ہوتے عمل آپ کریں دے میں ایک مجلس سناونا چاہتا ہوں جڑی تھئی ہے مسجد نبوی دے بیٹھ اللہ دا نبی ممبر دے ہوتے بیٹھا نزل جبرائیل جبرائیل نازل تھے ان اللہ یقرؤ فالسلام اللہ درود بھیجیں دے سلام بھیجیں دے تے اللہ آپ در پہ ان اللہ
يامرك أن تقوم بتفزيل علي بن أبي طالب خطيبا على أصحابه. میرا حبیب تینے کو نماز ہی بسائیے انہیں کو تہرولہ ہی بسائیے انہیں کو تمیز کہنا ہے تین بسائیے حلال کیا ہے حرام کیا ہے تینے کو رشتے دی تمیز ہی بسائیے ہون میں اللہ دا پیان نہ نماز نہ روزہ نہ زکاة نہ جہاد آج میں اللہ دی مرضی یہ ہے کہ مسجد تیری ہوے مجمع تیرا ہوے منبر تیرا ہوے خطیب مصطفیٰ تو ہوے فضائل میرے علی دے ہوے ایک حدیث پڑھنی ہے کیونکہ کثرت نہ لاگر آن دے پین کچھ آ چکے ہیں تے جڑا ٹائم نے کو نازل میں منبر بسے نہ ہوں دے اندر مجلس مقیسا اپنے حصے دی جدائے حکم جبریل دیتے جو آج خطیب بن گئے علی دی فضیلت منبر دے ہوتے بیان کر ہر خطیب مجمع کڑے دے بے انہیں دے مزاج کیا ہے نبی چپ کی دیئے جبریل ہے وچے سونا اللہ پیا دے خبرہ نہیں تو علی کی فضیلت بیان کر میں ڈھیر سارے ملائک یہ نے بنائیں جڑے ذکر علی کوئی سن سن تے خدا دی اللہ دے نبی شروع کیتی ہے یہ حدیث کائنات دے وچ وکھری تے سونی حدیث ہے مختصر یہ جڑی حدیث اللہ دے نبی پڑھی ہے مسجد دے وچ ان دے دو حصے ہیں پہلا حصہ نعت تے دوسرا قصیدہ ہے میں میں آدرا نا اے حدیث اتنا سونی ہے جو نعت نبی دی ہے قصیدہ علی دا ہے جن حدیث دے نبی فرمائے اس خدا دی قسم جس دے قبضے قدرت وچ میں محمد دی جان ہے او مالک نے ترے چیزاں او دی تو سلاسا اللہ نے میں کو ترے چیزاں عطا کیتیاں جڑے اللہ میں کو دیتیاں میرے پہلے ہی کہیں کو نہیں سی دیتیاں میرے بعد ہی اللہ نے کہیں کو یہ چیزاں نہیں دے بڑیا انہیں گلے تھے آپ کے صحابہ دن نبی نے رخ کی تے پھرا علی تو علی تو رخ کر کے فرمینے یہ ترے چیزاں ہیں میں دیا مروز معاشر بندنا یا علی تو پہلی چیز اللہ عالمین دی رحمت فرمائے لی الجنت و النار چونکہ دنیا دے وچ ہر بندے دی کوشش ہے او جنت وچ ونجے نبی فرمائے لی الجنت و النار او تقسیم دوزخ اور جنت بروز معاشر اللہ نے چاہ کے ہمیں پورے ونجے چونکہ میں دعا منگی ہے اللہ سیاں دنیا دے وچ میں کوئی چیز نہیں منگدا یہ کچھ منگدا معاشر دے وچ جتھ باقی نبی چپ ہوئے تو میں محمد بولوں لی الجنت و النار جنت دی تقسیم اور دوزخ دی تقسیم اے میری علی دو اشارت کر کے ادن ونڈنی علی اے یہ سوال تو دے اچھویں امام سامع نظامن والی خراسان دے دربار مامون دے وچ ایک بندے کیتا ہا وہاں کسی میں سنیے تو دے شیعہ آدھے ودن جو بروز معاشر دے دادا علی تقسیم دوزخ اور جنت کرے سی یہ دعوہ سچ ہے آقا فرمائے یہ دعوہ نہیں میرے نام دی حدیث ہے وہاں کہ میں کچھ سمجھ نہیں اندی تیرے دادا اندر پہ رجب دی تیرا کو قابے چھیکی ماہ رمضان دنیا تو ویندہ پہ کوفے بھی چون اے آدم تو گن کے قیامت تک اتنے بندے دے اعمال تیرا دادا وزن کیویں کرے سی انہیں دا گواہ کیویں بڑھ سی میرے آقا فرمائے اے میں نہیں آدا میرے نام نبی فرمایا ہاں یا علی معاشر دین تو مقام سراط پہ کھڑا تھی ویسے
جنت دبوے کھلے حسین جہنم دبوے کھلے حسین یا علی معادش جہنم دنا خطاب کر کے آگ سے ویندا ہی کو پکڑ کے نے تیدا کو چھوڑ دے او میں نا باقی رہ گئے دو لفظ انہیں کہ سی چلو پتہ لگ گئے تقسیم دوزخ اور جنت ہے تو آبی کرن والا علی مولا دوجی چیز ہی دساؤ جڑی ہے تو آبی ونڈنی ہے علی ابن ابی طالب بطول دا بابا صاحب دن المخاطب ہے میرے آقا فرمائے دوجی چیز ہوا میرے ڈرائیور آخ بھی باب جی باری والے امام بڑے ترے چار پتہ نہیں پانچ محرم پڑھیا میں کہ آج میں پہلی دفعہ پڑھتا پیا اللہ جانے وہ یاد اچ دعا کریں دے یا نہیں کریں فیصل خان میرا ویرا ہے سنگت میں دعا علی حاضری دیونی ہے دوجی چیز میرے آقا فرمائے گا اوے کو سرا لجام میں کہ اللہ دا نبی تریجی چیز ہی دسا جڑی ہے پہلی ونڈڑی ہے لیے ہن دے دا کتنے بندے ہاتھ چاہے دے نا اللہ دا نبی فرمائے او ہو علی وا او دا حمد لی وا حمد وا دا چاچے ہونے آ گئے وہی دعا کرے سن واگی اللہ دا نبی میدان معاشر دے وچ گرمی جو سی کوئی چھا مجھے آقا فرمائے ہو سی واگی مولا کیسی جاؤ سی مجھے آقا فرمائے ایک عالم ہو سی واگی مولا عالم دی کتنی چھا مجھے آقا فرمائے جی میں مشرق دے مغرب دا فاصلہ نبی نام جایا علی نے فضیلت پڑھی
نہیں اللہ دے نبی فرمائے علم اوچے سید ہیں خیبر چایا انہیں اگے سہیں اتھاں بھی ہر میدان اچ علم ملیک دین دے وے اس میدان اچ ہی علم ملیک دے سو اے سینے والی گل نہیں کتاب ہی گل نبی فرمائے میں محمد دی نگاہ وچ بھی مرد ہے تعالی وہ جو ہے نا بس طرح چیزاں اللہ دے نبی مسجد دے وچ سنا ہے پہلی چیز لیا جنت و نار بنا علی بکرا لے او ہو او تو شر فلا بنا علی او دی وا او حمد چا بنا علی جدا ترے دب نبی ہے کہ علی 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 کچھ بندے چپ کر گئے میرے آقا فرمائے سیدھا اے جڑا نبی خود پڑھیا دنیا دے شاعر نہیں پڑھیا فرمائے سے رخ مثلی دیو جہانی دا سورا اے ایو جا کئی دا گئی نو دی چیز بارگاہ امام حسین دا مجلس حسین دی فضیلت امام حسین دی پڑھدا پیا دے دا کتنے بندے دعا دے دا دوجی چیز اللہ فرمائے جڑی کلی علی دی ہے ول ول دا ہم سیدا جوانا میں جنت سدا جیو جے نو پتر علی دے نیو جے کہیں دے کوئی وہ جو ہے نا سن ول ول دا ہم سیدان دنیا دا ہر کلمہ گو کلمہ پڑھ کے امید چے جو اللہ جنت دے وے اجا علی دے پتر ہان ماں دی جھولی اللہ شمیدہ حبیب اعلان کر دے ان الحسن والحسین سیدہ شباب بحال الجنہ میں اللہ آدھر دیئے جنت میں دیئے سرداری بدول دے پتر ہے آخری گل انہیں کہ مولا تیسری چیز اللہ دے نبی فرمائے بولے دفی جو فی القعبہ تیسری چیز رجب دی تیرا مجھے تقابے چلی آئے اتھ کوئی نبی بھی نہیں آیا دعا مغد مالک امیر المومنین دی عزت و عظمت دے صدقے مالک مجھے بھرادی توفیقات خیر چیزان فرما ابتداء مجلس سے ایویں آدراں اگر دنیا علی دے فضائل نبی دی زبان مطابق منگیندی تو چٹے دین کو پیو دے دربار وچ روندی ہوئی بدل نہ ولے ایویں آدراں اللہ دی کائنات دے وچ اکلی بھی محمد دی اے جڑی پیو دے ممبر دے سامنے ترے گھنٹے کھڑی رہی ہے خالی ولی ہے جڑے حاجی ہیں ظاہر ہیں گواہی دے سے نبی دی قبر دے منبر دا فاصلہ کہنی ایویں گل ودین دن بندے جڑا خالی ولی ہے پیو دی قبر تے دید بھئی ہے تا
ترائے وین کیتے نے سوائیں ایو جے کیتے نے اس نبی دی قبر ہلی اے مدینے دے لوگ دے رون دی آواز اس نے سنی اے ویل لائن دی اے بابا جے دے استقبال وچ اونچی کھڑدا آویں ترائے گھنٹے کھڑے نے سلام حسین دی راضی ہو گئی جن استقبال اونچی کھڑدا آویں ترے گھنٹے کھڑے نے دوجا وین آدی جتنی دیر کھڑے نے میں روندی رہی ہاں وہ ہسدے رہن تریجا وین بہ اوکھے آدی بابا کھڑی بھی رہی ہاں روندی بھی رہی ہاں ارمان ہی گل دے میں قرآن پڑھتی رہی ہاں وہ آدھا آئی مسئلے تو بھول گئی ہے کجا میں بطول کجا غلطی رو دی ہوئی مان لئیے علماء دن بعد باب دے 75 یا 95 دین ماں حسین دی جین دی رہیے ہی 75 یا 95 دین دے وچ حسین دی ماں دی اکھ نہیں سکی باقی اقل آئین موشت پتر راس متھے تے موت دی پٹی اگلی گل دے اتے آنج ناوے ہے ضرور کنی علماء لکھ دن تیسری کیفیت تمشی علل اصحاب ہی 18 سال دی جب دی آسان دی دیکھتے ہیں آدھی ہے بابا میری دید مک گئی ہے بابا میری بینائی مک گئی ہے میں شہادت نہیں ایک وصیت پڑھنی ہے ترائے جمادی و ثانی ودی چڑھے کائنات دا امیر گھر رہے علی ادن مجید سے مٹی تے بے روندی مٹی ہے میں پوچھے یادگار محمد روندی تے روزانہ ہی آج وکھرے رنگ وچ روندی پی ہیں یا علی خواب وچ بابا ملے باپ دسائے لاز دی مہمان یا علی میری باپ تو تیاری ہے دسائیں دی پیاں تے کو مدینے والے آ دے ان اونچا نہ ہو گئے این دے روان دے نال مدینے دی زمین ہل دی ہے واد پہ کرے نی اج تو بعد اس گھر وچ میری آواز کوئی نہ سن سکے میرے چاند وسیتا ہیں علی ادن دسا پہلی وصیت ایسی ہے خون دا دریا علی دی داڑی پسی ہے رونی ہے میری سینا دیے یا علی جنازہ میرا رات کو جامی قبر دا نشان نہ بڑھانی اگلی وصیت دیے میت میرا تابوت اچ بند کری میں نہیں چاہتی کہ غیر محرم بھی نگاہ میرے قد کوبے اگلی وصیت یا علی کہیں کہ ویلے ادرات میری قبر تے میری اولاد کو کھینا می ایک وائز دے لفظ نو پڑھتے ہوں دے یعنی تھئی رو کیا دیئے حسن ناوے امیرے دھیاں ناوے نو پردہ دارے بی بی اندیئے توڑے سوتا فیا ہوئے حسین ایک جا کے لگا آمی میری قبر دے نال سمامی میرے زخم دے علاج دے ناوے حسین جزاک اللہ جزاک اللہ جزاک اللہ اگلی وصیت یا علی میری قبر تے قرآن پڑھی اگلی وصیت یا علی میری اولاد دی بارت ہوگی انہیں دے سن چھوٹے ہیں آخری وصیت ایک وینا دیے یا علی اولاد میں جو ساری پیاری ہے علی ادنی جلے آخری وصیت کی دیے میری چھے آخ وسدی ہے لب حل دے ہن آواز نہ نکل دی ہے علی اگر رو نہیں دسا میں عمل کرے سا یہ ساری اولاد میں کو پیاری ہے یہ ساری اولاد جو دھیر پیارا ہے کربلا دا غریب یا علی میرے حسین پترے لگ دیے سجے کبھی پانی بھر رکھ دیا بی بی ادیے جدا حسین گھر آوے میں پتر دا منہ دے دیاں منگے نہیں آپ دیواں میرے حسین دی بارت ہوئی یہ گل سنیے شام دی ملکہ
جویں بکھرے کونے چرون دی پئی آئی فضا دی دوڑ پئی دوئیں بہیں ماں دی گل وچ پئے مت جم گیا دی ہر وصیت سابق کر پانی دی زامن میں سلام حسین دے نال ہر وصیت سابق کر پانی دی زامن میں فضا دی وعدے دی میں گواہ زمانہ گزر گئے رات پردے چلی بطور کل ہوئے علامہ حسین دی راضی ہو وصیت میری سین دی آئلی میری قبر تے قرآن پڑھی جناب فضل روایت کریں دیئے مغربین دی نماز دے بعد کائنات امیر بطول دی قبر تے قرآن پڑھتا بچھا یکا یکا بر حلیے فضا دیت کو ٹرن درا نہیں آ رہا ہی میں
مفتی